بڑے مزے دی آ۔ تے کہنا وا کہ کلفی آئی نہیں، جھاڑو چھڈ کے بہہ گئی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ صبح دی میں اینی کھپ گئی، میں اگ چلائی اے تے اگ نہیں میرے کول بلی۔ کیوں نہیں بلی؟ کیونکہ جیہڑا بالن آ، میں کہیا چلو سکا وا وی اندر رکھیا وا، بارش ہون توں پہلے رکھیا سی۔ تے جیہڑا وا ادھر چھت جیہڑی چوندی رہی اے، تے دیکھو پانی اے تے گارا جیہا، ایہدی وجہ توں چھٹے پیندے رہے آ بالن تے۔ جیہڑا سی اوہ وی گلا ہو گیا تے اگ ہی نہیں بلی، نہ چولہا بلیا تے نہ کھانا بنیا۔ اج ایتھے تہانوں گاڈر تے مٹی نظر آ رہی ہونی آ، ایتھوں چوندا سیگا چھت جیہڑی آ۔ ہور دکھانی آں چھت کتھوں کتھوں چوئی۔ تہانوں دساں، آہ دیکھو، کندھ دے اُتے کنی مٹی اے، ایتھے چھت چوندی رہی اے، ساری مٹی جیہڑی اے نا صابن دانی دے وچ جاندی رہی اے۔ تے مینوں بڑا افسوس آ کہ میرا صابن جیہڑا نا اوہ ضائع ہو گیا۔ سارا ہی مٹی دے نال بھر گیا۔ چھٹے دیکھو کداں پئے ہوئے بارش چھت توں جیہڑی چوندی رہی اے۔ تے آہ ساری مٹی جیہڑی اے نا برانڈے چ دیکھو اینی مٹی ہوئی پئی۔ میں کہیا ہن جدوں خشک ہوئے گی نا تے فیر ہی میں صفائی کروں گی۔ اگ چلدی سی، بجھ جاندی سی، چلدی سی، بجھ جاندی سی۔ اوہ وی شاپر لا لا کے اگ بالی سیگی تے بجھ جاندی سی۔ آہ جیہڑی ادھی لکڑاں پئیاں وا، بلیاں ہی نہیں تے ادھی بس بیٹھے آں۔ میں تے ماچساں لبھن ڈئی سیگی، کیونکہ میں نا تہانوں دساں کہ میں ماچساں ساریاں ہی ختم کر لئیاں۔ تے دوسری خرچہ ودھدا ہی جاندا، اگ بلدی نہیں، ماچس تے ماچس، ماچس تے ماچس، جلا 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 برے حال کر لئے۔ جیہڑی بلی اے نا ساڈی، ایہہ سارا دن تے سوندی اے تے رات نوں سانوں نیانیاں طرح تنگ کردی اے۔ صبح نوں کھانا کھاندی اے تے سارا دن ستی رہندی شام تک۔ کپڑے دی مشین جیہڑی اوہ بھری پئی اے تے میں نا جیہڑے اج کپڑے دھو لواں، نہیں تے کپڑے نہیں نا دھوتے تے پان نوں وی کوئی نہیں۔ آہ دیکھو، فل ہوئی پئی، تن ہوئی پئی، تن۔ ہن ایہنوں میں دھو لینی آں جنی جلدی ہووے۔ ایہہ نہ ہووے دھپ فیر بدل بن جاوے، بارش آ جاوے، اس توں پہلے میں بھج کے نا کپڑے دھو لینی آں۔ ٹٹا ہویا وا تے سارا مشین دا پانی وی کڈھ دیندا تے سرف وی سارا ضائع ہو جاندا۔ تے ہن میں عمران نوں لاہ کے دتا پیپ، تے ایہدے نال دا پیپ لے کے اوہ مشین نوں لائیے تے کپڑے دھوئیے۔ شہر نوں اسیں جا رہے آں تے بارش ہوئی سی تے الحمدللہ سڑک جیہڑی خشک ہو گئی ہن۔ ایہہ دیکھو، ایہہ سڑک ہن بارش ہو رہی ہووے تے ایہہ سڑک دے اُتے مطلب موٹر سائیکل چلدی اے۔ تے ہن شہروں جا کے پیپ لے آؤنے آں مشین دا تے نالے سرف لے آؤنے آں۔ کدی دھپ کدی چھاں، کدی دھپ کدی چھاں، کدی دھپ کدی چھاں۔ اوہ سبحان اللہ۔ کریانے دی دکان تے اسیں پہنچ گئے، اسیں ہن ایتھوں سرف لے لئیے تے پیپ جا کے شہروں لواں گے جی۔ ایہہ آ گیا سرف۔ لو جی بیگم صاحب، سرف پکڑو۔ کی کی لے کے آئے آں؟ ایہہ دیکھیں گی تاں۔ آہ شیمپو، آہ کھول، آہ شاپر لاہ۔ اچھا، دیکھ کے ہور آ۔ نہیں، اوہ اوہناں نوں میں دکھایا، اوہ پتہ کی کہندے؟ اوہ کہندے کہ ایہدی جیہڑی کوالٹی ہیگی نا، ایہہ کہندا ایہہ جینوئن پیپ اے، ایہہ والا، تے ایہدی کوالٹی تاں اچھی، ایہہ تاں نہیں ملنا، لیکن آہ ملیا 120 روپے دا، آہ 120 روپے دا دتا اوہناں نے۔ تے اوہنے کہیا ایتھوں اگوں نا، ایتھوں کر کے کٹ لیا جے، ایتھوں کر کے، تے فیر ایہہ لا دیا جے۔ ہن آپاں نوں قینچی نال کٹ کے ایتھوں لا دینے آں، ہیں۔ چلو صحیح۔ ہن جی عمران پیپ کٹن لگے۔ دیکھو ہن کداں دا پیپ لے کے آئے، مشین نوں لگدا کہ نہیں۔ کہندے تے ہے لگ جاندا وا۔ ایہہ مومو تہاڈے نال کھیلدی پئی اے۔ آہ دیکھو۔ مومو، مومو، اودھر نہ جا، ایدھر آ جا، اودھر نہ جا۔ دیکھو ہن عمران دی گل من کے تے کداں آرام نال بہہ گئی۔ ہن دیکھن ڈئی وی پیپ نوں کی کرن ڈئے۔ مومو، مستیاں نہ کر، کم کرن دے۔ ایہہ کیہڑی شے؟ اچھا، پیپ نال کھیلن ڈئی اے۔ واہ جی واہ۔ مومو نے تے کھلونا لبھ لیا اپنا۔ اے شاباش اے۔ تہاڈا آرڈر لوہے دا گاڈر، ٹھیک اے؟ اچھا۔ چلو تے صحیح۔ ٹھیک ہو گیا۔ کی لینا؟ میرے حصے دے کپڑے توں دھونے آ؟ ہیں؟ دس کی لینا؟ ہن ایہنوں لگی اے بھکھ، نیندراں وی پوریاں کر لئیاں، بھکھ وی لگ گئی۔ ہن ایہنوں دینے آں کھانا، نہیں تے ایہنے میرے پچھے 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 گھومنا۔ پوجا، فیر کم دوجا۔ فیر اوہی وڈا پیپ چکن ڈئی، چھوٹا پیپ لا لا۔ اوس پیپ دے وچ ہریالی آندی آ، فیر جیہڑے چٹے کپڑے آ، اوہ گندے ہو جانے آ۔ فیر تسی مینوں کہنا کہ میرے کپڑے خراب کر تے۔ چنگی گل آ؟ او نہیں، اوہدے اگے توں لانا، ایہدے اگے توں بٹن نہیں، پُنڈدی نہیں پانی؟ پُنڈدی تاں ہیگی آ، پر ایہدے وچ اونا گند نہیں ہیگا۔ او یار، نہیں ہوندا، توں اوہ تاں چک کے لا نا، ایہہ رکھ دے۔ اک منٹ رکھ تاں سہی نا، کڈھ دیاں اگر اوہدے وچ۔ چپ چپا جیہا۔ چلو ٹھیک اے، دھونے توں، ایہہ فیر اکٹھا وی کرنا۔ کرنا اگے میں ہی دی۔ ہاں، چل۔ اپر نوں ہیگا، آن ہیگا۔ اگر مشین دا پانی خشک ہو گیا تے چل پئے گی، نہ ہویا تے ارتھ ہوئی تے فیر بریکر تھلے نوں گر جائے گا۔ آن کر کھاں بھلا مشین۔ کر۔ بسم اللہ پڑھ کے کر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آہ ویکھ لو، اوہ بریکر تھلے کر گئے، یعنی کہ مشین اجے ارتھ کردی پئی اے۔ تھوڑی دیر ایہنوں ایداں ای پیا رہن دیندے آں۔ اگر ہوا جیہڑی چلن ڈئی اوہدے نال خشک ہو گیا، تے سرف جیہا سیٹ آندا، اوہ کپڑا تے ماریا وا، فیر وی پتہ نہیں کہ تھوڑی ہوا جیہی لگ جاوے ایہنوں مشین نوں، تے فیر دیکھدے آں چلدی اے کہ نہیں۔ جے نہ چلی، فیر کپڑے جیہڑے آ دھون والے اوہ رہ جانے۔ جیہڑا سامان آ سارا جیہڑا نا اوہ اکٹھا کر لینی آں، کمرے چ رکھنا، فیر میں کرنی صفائی، کیونکہ فیر خالی جگہ ہوئے گی، فیر صفائی کرنی آسان ہوگی۔ دسو بندہ کرے کی، کہ جیہڑا بالن کدی اندر رکھو، کدی باہر رکھو، کدی اندر رکھو، کدی باہر رکھو۔ بیگم کہندی، اک تسی کھاؤ، اک میں کھاواں۔ بہت شکریہ۔ بیگم صاحب، بیگم صاحب، دو آ گئیاں۔ اک میرے واسطے منگوائی اے کہ دونوں ہی توں کھانیاں؟ ایک آپ کے لیے اور ایک میرے لیے۔ اچھا، ایک میرے لیے اور ایک تیرے لیے۔ ہیں، تیرے میرے لیے، ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بڑے مزے دی آ۔ تسی کھانی اے تے آ جاؤ۔ تسی کہنا وا کہ قلفی آئی نہیں، جھاڑو چھڈ کے بہہ گئی۔ صفائی دی کردی کردی آئس کریم کھانی شروع کر لئی۔ جدوں چیز آوے نا کھان والی، اودوں دل کر ای پیندا وا۔ ایڈی مہنگی نہیں ہیگی، 10-10 روپے دیاں دو، 20 روپے دیاں ہو گئیاں دو، اک عمران دی اور اک میری۔ تسی کھانی اے تے تسی وی آ جاؤ، تہانوں وی دینے آں۔ عمران دیکھو کہ مزے نال کھا کھو وی گئے آ، میری دیکھو ہلے تک اینی پئی آ، آہ دیکھو۔ تے عمران نے تاں منٹ ماریا کھان دی۔ اج میرا نا چاول کھان نوں دل کر رہیا سی آلو والے، تے ہن میں چاول صاف کردی آں۔ عمران جی لے کے آؤن گے سبزی، تے فیر وچ چاول چ پا کے تے اوہ مزے نال کھاواں گے۔ قاسم بھائی، 2 کلو آلو کر دیو تے بینگن کر۔ جیہڑے اوس دتے، جداں، ہاں، کلو اوہ کر دیو۔ پیاز نہیں، آلو 2 کلو تے بینگن۔ بیگم صاحب، پر اسی بینگن پکائے سی تے بیگم کہندی کہ بینگن بڑے مار لگ رہے نیں۔ فیر بینگن کدو پر چوتھ پکاؤندے نیں۔ شام دے دیکھو، دوپہرے جے میں لگایا سی مشین 1 وجے، تے مشین چ جیہڑا نا ارتھ ہجے تک وی اے، تے اس واسطے ہن تے چلنی نہیں ہیگی، کیونکہ فیر اودھروں بورڈ بند ہو جاندا، فیر بجلی جیہڑی سارے گھر دی بند ہو جاندی اے، فیر چلدی نہیں ہیگی۔ اس لئی ہن میں ایہنوں صبح ای کپڑے وچ پائے ہوئے آ۔ ہن ایہہ صبح ای میں دھوؤں گی تے ہن بنانے آں چاول۔ ہن دیکھو، سارا دن وی ستی اے، جدوں ایہنوں ٹائم لبھدا اودوں سوں جاندی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت اچھے مزے دے بنے آ۔ کلر تے اچھا دس رہیا وا، باقی ہلا کے دیکھدے تے کھا کے دیکھدے مزے نال۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کلا کلا چاول آ تے سوہنا ہی چاول بنیا، کھلیا کھلیا۔ آہ دیکھو، خوشبو وی بہت مزے دی آ رہی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کھانے آں جی دیسی ماحول دے نال۔ جداں اسی بچپن چ کھاندے سی نا، اج بچپن دی یاد جیہڑی ہے اوہ تازہ کردے آں۔ میرے تے منہ چ پانی آن لگ گیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بڑے مزے دے چاول، کھانے تے آ جاؤ۔ اج دا ساڈا ایہی ولاگ سی۔ میرے بھین بھرا پسند آیا تے ساڈے چینل لائک کریو، شیئر کریو، سبسکرائب کریو اور اپنی فیملی ضرور شیئر کریو اور ساڈی ویڈیو نوں پورا دیکھیو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ خدا حافظ۔